آ گیا شمع کپڑے آلا۔ بیبیاں بھیناں واسطے سستا کپڑا لے تے شمع کپڑے آلا فیصل آبادوں سدھا آ گیا ڈوڈے بوہے تے۔ شمع کپڑے آلا آ گیا۔ آ گیا تے چھا گیا۔ سستا تے چنگا معیاری کپڑا لے تے۔ آ جا، کپڑے لئیے، کپڑے ایہدے بڑے چنگے ہوندے نیں۔ ایہہ کپڑے ایہدے بڑے بہترین ہوندے نیں، تے آپاں ایہدے کول کپڑے لے لینے آں۔ ہو سکدا آپاں نوں سستے لبھ جان۔ آ جا۔ ریٹ پورا پورا لانا اے۔ پورا پورا لاواں گے۔ ہاں وے بھائی، کپڑا کیویں دا تیرے کول؟ کپڑا بڑا بی بی معیاری اے میرا۔ اگے تسیں لے تے جاندیاں نیں بھیناں۔ ہاں جی، ہاں جی۔ ہاں، تے آہ ویکھو سوٹ، کیہڑا، زنانہ لینا مردانہ؟ زنانہ سوٹ وی دکھا دے، گدیلے وی دکھا دے، رضائیاں وی دکھا دے۔ آہ باجی تاں پہلی واری میں ویکھی۔ ایہہ باجی میرے کول نویں آئے آں۔ ایہہ باجی پرانی آئی آ۔ اچھا۔ ہاں جی۔ مینوں بھائی اوہ گدیلا وکھائیں۔ ایہہ گدیلا بی بی مہنگا اے، تیرے نہیں پسند آنا۔ کنے دا اے؟ پہلے ریٹ نہ پچھ، پہلے چل پسند کر لے توں۔ آ بھائی، اگے وی اسیں لے کے ہی جانے آں کپڑا، کوئی پہلی واری نہیں لین لگے۔ پتہ اے مینوں، پتہ اے۔ کپڑا تے واہ واہ۔ او بھائی دکھائیں، ایہہ کی چیز اے؟ ہاں؟ ہاں جی۔ ایہہ پردے ہیگے نیں۔ کیہدے؟ دروازیاں تے لان آلے۔ اچھا، ایہہ بھائی پردے آ؟ ہاں، پردے نیں بی بی۔ ایہناں دا کی کی ریٹ آ؟ آہ تہانوں لگ جائے گا 1000 روپے دا۔ توبہ میری۔ آہ۔ یا اللہ۔ پردے دا رنگ تاں ویکھو تسیں۔ بھائی، توں تاں مہنگا اتے کڑھائی تاں چیک کرو، پھل تاں ویکھو۔ بھائی، چھڈ دے، چھڈ دے۔ میں فیصل آبادوں لے کے آنا سامان۔ اسیں تیرے کولوں اگے وی لیندے ساں۔ اسیں پردے نہیں لینے ہن۔ گدیلا لینا باجی؟ ہاں جی، ہاں جی۔ بھائی، آہ گدیلے the rate this. توں بی بی آہ چیک کر وے۔ چھوہر واسطے لے جاؤ، آودے واسطے تہانوں سستا دے دیواں گا۔ ایہہ سیل دا مال نہیں جے۔ میرا چھوہر کونی۔ تیرا بھرا تاں ہووے گا نکا۔ بھائی، کپڑا چنگا، میں لے لواں گی، میں ہمسایاں نوں دینے آ۔ 300-300 دا سوٹ اے۔ 300؟ یا اللہ، توبہ میری، ساڈے پنڈ وچ آیا پچھلی واری، 150-150 دے دے گیا۔ بی بی، میری گل سن، 300 روپیہ درزی لے لیندے نیں۔ نہ وے بھائی، توں تاں ایویں بحث کپڑا چیک کر، فلیٹ دا کپڑا ویکھ۔ نہیں بھائی، توں تاں ٹھگی لائی جانا اے۔ بھائی، توں ساری چھڈ، سانوں توں آہ دوواں چیزاں دے ریٹ دس بس۔ آہ 7000 دا بی بی سوٹ پاویں گی تے ایں پھل، آہ ویکھ سامنے گلما بنیا ہویا ایہدا۔ توبہ میری۔ ویکھ۔ یا اللہ بھائی، مہنگا کنا۔ پاویں گی تاں سوہنی وی لگیں گی۔ بھائی، اسیں تیری چیز نہیں گلاندے پئے۔ اسیں سوٹ سوہنا اے، گدیلا وی سوہنا اے۔ اسیں ریٹ پچھیا صحیح صحیح کنے دا لاویں گا؟ صحیح صحیح چل توں آہ باجی آہ 2300 روپیہ دے دیویں ایہدا۔ تے ایہدا 5500 روپیہ دے دے۔ بھائی، توں تاں ریٹ کافی زیادہ لائی کھلوتا، اسیں تاں آپدی مرضی the rate دیواں گے۔ اکو ریٹ لا ساں۔ چل بی بی، 5500 دا سوٹ اے میرا۔ تسیں جیہڑا مرضی دے دیا جے، میرا حق نہ رکھیا جے، ایہہ لو سوٹ لو۔ کیہدا شور پایا ہویا اے؟ چاچا، کپڑا لین آئیاں نیں میرے کولوں، ساڈا اگاں ریٹ ای نہیں طے ہوندا پیا۔ بھائی، میں ریٹ مکانا، سوٹ تیرا کنے دا بھائی؟ چاچا، 5000 دے سوٹ ہن میرے، تے ایہہ مینوں دیندیاں نیں 750۔ ٹُنگ ٹُنگ وجے، ٹُنگ ٹُنگ وجے، ٹنگ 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 ٹنگ۔